الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. أرسله الله بالحق بشيرا ونذيرا، داعيا إلى الله بإذنه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين کام کر جائیں. سامعین محترم، واجب الاحترام پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں، گجرانوالہ دے غیور باشعور باوقار مسلمانوں، اور اس خوبصورت روح پرور ایمان افروز فہم اسلام پروگرام دی زندہ دل انتظامیہ اور اس تزکیہ نفس پروگرام اندر تشریف لانے والے معزز مہمانوں، دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری اپنی بارگاہ عالی اندر قبول فرمائے. جس طرح والہانہ عقیدت اور محبت نال، ایمانی جذبے اور ایمانی ولولے نال ایتھے حاضر ہوئے ہو، تشریف لے آئے ہو، مولا کریم سانو سارے نو قیامت والے دن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوض کوثر دی حاضری نصیب فرمائے. اور نبی کریم رؤوف الرحیم رحمت للعالمین سید الاولین والآخرین
امام الانبیاء والمرسلین، پیغمبر رؤوف الرحیم، نبی رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے خوشبودار ہتھاں چوں اللہ سانو سارے نو جام کوثر نصیب فرمائے۔ خواتین و حضرات، جو عنوان میرے ذمے لگایا گیا تساں اشتہارات دے ذریعے پڑھ بھی لیا اور اعلانات دے ذریعے سماعت بھی فرمایا کہ عورت کی شان آوارگی نہیں، پردہ۔ عورت کی شان بے پردگی نہیں بلکہ پردہ۔ عورت کی شان مخلوط سسٹم نہیں بلکہ پردہ۔ حضرات توجہ فرماؤ، عورت دا اسلام اندر ایک کردار ہے۔ اگر تھوڑا جا تاریخ دا مطالعہ کرو بات کھل کے سامنے آئے گی کہ رحمت کائنات پیغمبر کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا، اللہ ذل جلال دی توحید دا اعلان فرمایا، مشکل ترین حالات اندر سب تو پہلے جس نے دعوت اسلام نو قبول کیتا وہ ایک عورت ذات سی۔ وہ عورت کون ہے؟ وہ عورت ذات سی۔ وہ عورت کون ہے؟ وہ تہاڈی اور میری روحانی اما جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، جنہ دا کردار پوری زندگی رسول پاک صلی اللہ علیہ وسلم بھلا نہ سکے، جنہ دیاں خدمات رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نو زندگی دے آخری سانس تک یاد آندیاں رہیاں۔ غمی اندر بھی آپ نے یاد رکھیا، خوشی اندر بھی آپ نے یاد رکھیا، اور اکثر آپ فرمایا کردے سن این مثل خدیجہ، این مثل خدیجہ، کہ خدیجہ دیاں مثالاں کتھے؟ اے لوگو، خدیجہ کون ہے؟ ایک عورت ذات ہے، ایک خاتون ہے، مگر کردار ایسا پیش کیتا ہے کہ کائنات دے امام ساری زندگی بھلا نہ سکے۔ عورت کیا ہے؟ حضرات جدو تاریخ اسلام نو پڑھ کے دیکھو گے، تاریخ اسلام نو پڑھ کے دیکھو گے، اسلام دے واسطے، اللہ دی کبریائی واسطے، اللہ ذل جلال دی یکتائی واسطے، اس خالق و مالک دی توحید واسطے سب تو پہلے مکے دے چوک اندر جن نے اپنا خون پیش کیتا ہے، جن نے اپنے جسم دے دو ٹکڑے کروائے، وہ ایک عورت ہے۔ اس عورت دا نام ہے سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا۔ کس قدر کردار ہے اسلام اندر خاتون دا۔ اللہ ذل جلال تانوں سب نو حج عمرہ دی سعادت نصیب فرمائے۔ حاجی دا حج مکمل نہیں ہوندا جب تک صفا مروہ دی سعی نہ کرے، معتمرین دا عمرہ مکمل نہیں ہوندا جب تک صفا مروہ دی سعی نہ کرے۔ او صفا مروہ دی سعی کیا ہے؟ او صفا مروہ دے چکر کیا نے؟ اے دا پس منظر کیا ہے؟ اے دی تاریخ کیا ہے؟ اے لوگو، اے تیریاں صفا مروہ دیاں دوڑاں۔ او عورت کون ہے؟ بولو، او بی بی ہاجرہ سلام اللہ علیہا، صلوات اللہ علیہا۔ او سیدہ ہاجرہ اسماعیل دی اما جان، او عورت دوڑی بیٹے دی پیاس بجھان واسطے، او عورت دوڑی دل اندر بے قراریاں لے کے اپنے پتر دی محبت اور بیٹے دی ممتا لے کے دوڑی۔ میرے خالق و مالک نو اس عورت دا دوڑنا، بے قراری نال چلنا اتنا پسند آیا، اللہ نے بی بی ہاجرہ دی ٹوراں نو حج تے عمرے دا حصہ بنا چھڑیا۔ حضرات توجہ فرماؤ، تاریخ دے طالب علم بنو۔ تیرے بر صغیر اندر اسلام دی دعوت آئی، بر صغیر اندر اسلام دا پیغام آیا۔ ہاں ہاں، ایک عورت دی چیخ تے آیا، ایک عورت دی پکار تے آیا، جس عورت نے پکاریا اور پھر لوگوں سنو، محمد بن قاسم چلے آئے، محمد بن قاسم آئے، ایک عورت دی آواز سے آئے۔ تیرے بر صغیر اندر اسلام آیا، بہانہ ایک عورت بنی ہے۔ عورت، اللہ اکبر کبیرہ، اس صنف نازک نو معمولی نہ سمجھ۔ اے عورت جدو بیٹی دے روپ اندر آئی، کہ دے روپ چاہی؟ عورت
جدو بیٹی دے روپ وچ آئی انسان تیرے واسطے اللہ دی رحمت بن کے آئی، تیرے واسطے ایک اللہ دی نعمت بن کے آئی۔ اے عورت جدو بہنا دے روپ اندر آئی، اے بندے تیری خیرت دا شاہکار بنی۔ جدو خاتون اے بیوی دے روپ اندر آئی، تیرے واسطے مودت و رحمت دا باعث بنی۔ ہاں ہاں جدو اے دے شکم چو اللہ نے اولاد دا سلسلہ جاری فرمایا، آواز آئی اینو معمولی نہ سمجھی، اے دے قدمہ تھلے جنت دے دروازے کھل چکے۔ کیا شان ہے عورت دا؟ میں دنیا تے آیا سبب عورت، تسی دنیا میں دنیا تے آیا سبب عورت، تسی دنیا تے آئے سبب عورت، پیغمبر دنیا تے آئے ایک خاتون دے ذریعے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ مگر دوستو آج میرا عنوان ہے عورت کی شان کیا ہے؟ بولو نا۔ پردہ۔ پردہ اے بے جا پابندی نہیں، عورت دے دماغ نو پابند کرنا نہیں۔ حضرات توجہ فرماؤ، پردہ عورت دی عزت ہے، پردہ عورت دی شان ہے، پردہ عورت دا وقار ہے، پردہ عورت دی شان ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس پر فتن دور اندر نئے نئے فتنے سر اٹھا رہے نے، آئے روز نیا فتنہ، آئے روز نیا فتنہ، پورا معاشرہ فتنہ دی لپیٹ اندر آ چکیا۔ مگر سب تو اس دور اندر خطرناک ترین فتنہ او بے پردگی دا فتنہ، کراندر نسن دیا۔ بولو بولو نا۔ بے پردگی دی وجہ تو عزت مند کران دیاں بیٹیاں فلمی اداکار بنیاں، رقاصہ بنیاں، ڈانسر بنیاں۔ بے پردگی دی وجہ تو اے کائنات دے لوگوں، عدالت دے اندر کورٹ میرج اور لو میرج دے پروگرام آئے بے پردگی دی وجہ تو۔ آؤ اللہ دے قرآن نو سینے لاؤ، اپنے گھراں دا تحفظ چاہندے ہو، چادر و چار دیواری دا تحفظ چاہندے ہو، پھر مالک دے قرآن دے قریب آؤ۔ مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا، آواز ایا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں۔ مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا، یہ میرے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حال گونج جائے نبی پاک دے نام تے صلی اللہ ہو، میرے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، قل ازواجک و بناتک و نساء المؤمنین۔ اللہ ذوالجلال نے فرمایا میرے سونیا اپنی بیویاں نو فرماؤ، اپنی بیٹیاں نو فرماؤ اور مومنات عورتاں نو فرماؤ، یدنین علیہن من جلابیبہن، اپنی اوڑھنیاں اوڑھیا کرن۔ اللہ اکبر کبیرہ۔ اپنا پردہ اوڑھیا کرن، اپنی اوڑھنیاں اوڑھیا کرن۔ اور ذرا توجہ فرماؤ، یہ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اے پردے والا انداز انہاں دے واسطے زیادہ مناسب ہے تاکہ پہچانیا جان اے عزت مند عورتاں نے، تاکہ پہچانیا جان اے باوقار بیویاں نے، تاکہ پہچانیا جان اللہ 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 اے غیرت والی بیویاں نے۔ فلا یؤذین، اور دکھ نہ پہنچایا جان، تکلیف نہ دتیا جان۔ جدو عورت نے پردہ کیتا ہوئے گا، ہر لچا لفنگا راخیرا اینو حیا دی نظر نال ویکھے گا، احتیاط دی نظر نال ویکھے گا۔ اے عورت عام عورت نہیں، اے خاتون عام خاتون نہیں، اے بازاری نہیں، بلکہ عزت والے خاندان دی بہو بیٹی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عورت دا تے شان ہی اللہ نے پردے اندر کیا ہے، مستورات اعلان ہوتا ہے نا، اشتہاروں میں لکھا ہوتا ہے مستورات کے لیے پردے کا، مستورات دا
دا کیا مانا؟ مستور کہندے اونوں جڑی با پردہ ہوئے، جڑی پردے اندر چھپی ہوئے۔ اللہ اللہ جدا چہرہ بھی ننگا ہے، او لوگو جدا گریبان بھی ننگا ہے، جدیاں کلائیاں بھی ننگیاں، جدیاں پنڈلیاں بھی ننگیاں، اونوں مستور کہندے تے ویسے ہی شرم آندی۔ او مستور کیسی ہے؟ جسم تے سارا او دا ننگا ہے۔ ہائے اللہ میری توبہ، مستور تے ہوئے نا جڑی چھپی ہوئی ہے، جن نے پورا شرعی پردہ کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات دے قرآن تے غور فرماؤ ذرا، اللہ ذوالجلال والاکرام نے قوم دیاں بہو بیٹیاں نو، ملت دیاں عورتاں نو اللہ اکبر کبیرہ تہذیب سکھانے واسطے، تعلیم دین واسطے سب تو پہلے اللہ پاک نے خطاب اپنے محبوب دیاں بیویاں نو فرمایا، آواز یا نساء النبی لستن النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول۔ اور صرف زینت دے پردے دا ہی نہیں، میرا مالک تے آواز دے پردے دا بھی حکم دے رہے ہیں کہ آوازاں دا بھی پردہ کر لو۔ اپنی آواز اندر دلکشی پیدا نہ کرو، اپنی آواز اندر لچک پیدا نہ کرو، اپنی آواز اندر سریلا پن پیدا نہ کرو۔ اے میری قوم دیو بیوی، میری قوم دیو بہو بیٹیو، سنو سنو، اللہ اکبر کبیرہ۔ اللہ نے سب تو پہلے خطاب اپنے محبوب دیاں بیویاں نو کر کے اور پوری کائنات دیاں مومنات عورتاں دی تعلیم فرمائی، اور اللہ پاک نے فرمایا، اے میرے پاک نبی دیو بیویو، تسی عام عورتاں جیسیاں نہیں، تسی عام بیویاں جیسیاں نہیں، تانوں تے اللہ پاک نے شان ہی بڑا عطا فرمایا۔ اور اگے لوگ اللہ فرمانا کی جاندے نے، اگے لوگ اللہ فرمانا کی جاندے نے، اللہ پاک نے فرمایا، ان اتقیتم فلا تخضعن بالقول۔ اللہ کو ڈرن والیاں بن جاؤ۔ جی اللہ پاک کو ڈر جاؤ، پھر اپنی آواز اندر لچکنی پیدا کرنی، اپنی آواز اندر اللہ اکبر کبیرہ سریلا پن نہیں پیدا کرنا، اپنی آوازاں دے اندر دلکشی پیدا نہیں کرنی، کسے سنن والے دے دل اندر ایک تمے دا روگ نہ پیدا ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگ اللہ پاک دے قرآن تے غور فرماؤ ذرا، اگے چل کے نا مالک کائنات نے پھر میرے محبوب دیاں بیویاں نو، تیریاں تے میریاں روحانی ماواں نو خطاب کردیاں فرمایا، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ فرمایا اے میرے نبی دیو بیویو، اپنے گھر اندر قرار پکڑیا کرو، اپنے گھر دی چار دیواری نو اپنے واسطے کافی سمجھیا کرو، اپنے آپ نو اپنے گھر اندر محفوظ کرو، ایویں گلیاں بازار اندر نہیں پھرنا۔ اللہ اکبر کبیرہ۔ خطاب نبی پاک دیاں بیویاں نو، تعلیم امت دیاں عورتاں نو دتی جا رہی ہے۔ فرمایا اپنے گھر اندر سکون پکڑو، اپنے گھر اندر قرار پکڑو۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا جہلیت والے بناؤ شنگھار بنا کے گلیاں بازار اندر لوگاں نو مت دکھاؤ، غیر محرمہ دیاں نظراں دا نظارہ نہ بنو، انہاں دیاں اکھاں دی ٹھنڈک نہ بنو۔ اے لوگوں، قرآن نے دسیا ہے، قرآن دا انداز بیان دس رہا ہے کہ عورت نو اللہ نے بازاراں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ نے اینا مشہوری والے بورڈاں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ نے لوگوں بساں گڑیاں دی فرنٹ سیٹ دی زینت نہیں بنایا، عورت نو جہازاں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ نے کلباں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ نے اپنے گھر دی زینت بنایا ہے۔ کی دی زینت بنایا ہے؟ کرے بناؤ سنگھار، کرے اپنی آواز اندر میٹھا پن پیدا، مگر کی دے واسطے؟ جی دے واسطے اللہ نے انہوں پیدا کیتا ہے، اے دے خامد دے واسطے اللہ نے انہوں باعث سکون بنایا، شوہر دے واسطے اللہ نے باعث مودت و رحمت بنایا، خامد دے واسطے اللہ نے انہوں اکھاں دی ٹھنڈک بنایا ہے۔ اپنی آواز سریلی بنا کے پیش کرے، او دے واسطے جی دے واسطے اللہ نے انہوں زندگی دا سکون بنایا۔ اپنا بناؤ سنگار پیش کرے نہ او دے واسطے جی دے واسطے اللہ پاک نے انہوں اکھاں دی ٹھنڈک بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ عورت نو اللہ پاک نے بازاراں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ پاک نے پارکاں دی زینت نہیں بنایا، عورت نو اللہ پاک نے بوڑاں دی زینت نہیں بنایا۔ اللہ اللہ اللہ۔ آؤ لوگ توجہ فرماؤ ذرا، ایک اللہ اللہ اللہ۔ آؤ لوگ توجہ فرماؤ ذرا، ایک ایسا فتنیاں والا دور آ گیا ہے۔ اج اللہ اللہ، اج کسے نے پکوڑے سموسے دی دکان
بھی بنانی ہوے تے فوٹو عورت دا لائے گا، نائی نے حمام بنانا ہوے تے فوٹو عورت دا لگائے گا. آخر کیا معاملہ؟ جنہ کماں نال عورت دا سروکار نہیں اوتھے بھی تصویر عورت دی چل رہی ہے. عورت اے نہ سمجھے شاید اسی ترقی یافتہ بن گیا، بلکہ عورت دی ذلت دے اندر عورت نو گلیاں بازار اندر رو لیا گیا ہے. اے لوگو عورت دی شان، عورت دی عزت ہے اللہ دی قسم پردے دے اندر. قرآن پڑھو، ان عورتاں دی اللہ نے تحسین فرمائی جنہاں نے پردے نو اپنا شعار بنایا، جنہاں نے پردے نو اپنی شان سمجھیا، اپنا وقار سمجھیا. سنو قرآن ایک خاتون دا قرآن ذکر کر رہے، او دی چال ڈھال دا قرآن ذکر کر رہے، او دے ایک ایک اٹھے ہوئے قدم دا اللہ دا قرآن ذکر کر رہے. اللہ اکبر کبیرہ. کسی دی بیٹی شرافت والی ہوئے لوگوں او دے گھر والے تعریفاں کر دینے، کسی دی بہو بیٹی تمیز والی ہوئے او دے رشتہ دار تعریفاں کر دینے، کسی دی بیٹی تہذیب و تمدن والی ہوئے او دے لوگوں محلے والے تعریفاں کر دینے. اللہ اللہ اللہ. میں اس بی بی دی گل سناواں جی دی چال دی تعریفاں محلے والے آئی نہیں، جی دی چال دی تعریفاں او دے رشتہ دار آئی نہیں، جی دی چال دی تعریفاں او دے واقف کار آئی نہیں، بلکہ عرشاں والے رحمان نے تعریفاں فرمائیاں. کیویں؟ اللہ ذوالجلال نے فرمایا فجا اتو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا. ایک عورت چلی مدین دے علاقے اندر چلی، اللہ اکبر کبیرہ. کیسی چال چلی؟ میرے اللہ پاک نے اپنے پیارے قرآن اندر عرش بریتوں دی چال دے تذکرے فرمائے. اللہ اکبر کبیرہ. اور لوگوں آؤ توجہ فرماؤ ذرا. جناب سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام جدوں چل دے مدین دے علاقے اندر آئے نا، ایک کاٹ تے آ کے کی ویکھے آئے، ایک درخت دے سائے تھلے بیٹھ گئے نا. سامنے کاٹ دے لوگ اپنے مال نو پانی پلا رہے، اپنے مال ڈنگر نو پانی پلا رہے. اللہ اکبر کبیرہ. انہاں پانی پلان والے دے اندر دو پردہ نشین لڑکیاں کھڑیاں نے، اپنے مال نو ایک سائر تے کھڑیاں کیتا ہے. انہاں مرداں دے اندر خلط ملط نہیں ہویا، انہاں مرداں دے اندر جا کے خلط ملط نہیں ہویا، اپنے مال نو کنارے لے کے کھڑیاں انتظار اندر. یہ سارے مرد چلے جان گے، اسی اپنے مال نو پانی پلانا. جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دے دل اندر احساس پیدا ہویا. اور لوگوں نبیاں دے دل اندر اللہ پاک نے رحم کٹ کٹ اندر اللہ پاک نے رحم کٹ کٹ کے بھریا ہوندا ہے. انبیاء دے دل اندر اللہ پاک نے شفقتاں رکھیاں ہوندیاں، انبیاء دے دل اندر اللہ پاک نے قوم دی خیر خائی دا جذبہ بھریا ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. جدوں منظر ویکھیا نا تے قریب آ کے کی فرماندے قال ما خطبکما، اے بہنوں اے بیویوں کی معاملہ ہے تہاڈا؟ ساری دنیا پانی پلا رہی ہے، لوگ کیویں زورا زور پانی پلا رہے، تسی ایک سائر تے کھڑی ہو، تسی مال نو پانی کیوں نہیں پلاندیاں؟ اللہ اکبر کبیرہ. او لوگ انہاں پردے والیاں دا جواب سنو، شرما والیاں دا جواب سنو. اللہ اللہ اللہ. عزت والے باپ دیاں بیٹیاں دا جواب سنو. کہن لگیاں قالت لا نسقی حتی یصدر الریاح. نہ وے ویرا سا پانی نہیں پلانا جب تک مرد چلے نہیں جان گے، جب تک یہ جگہ خالی نہ ہو جائے. اسی انہاں مرداں دے اندر خلط ملط نہیں ہونا چاہدیاں. اللہ اکبر کبیرہ. آؤ لوگو گجراں والے دے روشن ضمیرو، اللہ پاک نو انہاں بچیاں دا کردار کنا پسند آیا. ایویں نہیں اللہ پاک نے قرآن دی آیتاں بنا چھڑیاں، ایویں نہیں اللہ پاک نے قرآن دا حصہ بنا چھڑیا ہے. اللہ اکبر کبیرہ. اے انہاں لڑکیاں دی گفتگو اندر کوئی سبق ایسی، انہاں بچیاں دی گفتگو اندر قوم دی عورتاں واسطے کوئی نصیحت ایسی تاکہ اللہ نے قرآن دا حصہ بنائے. قرآن کوئی معمولی کتاب نہیں، ایک حرف پڑھیے اللہ 10 نیکیاں نصیب کر دے. ایک حرف پڑھیے، بولو تے صحیح، ایک حرف پڑھیے. اونا بیبیاں دا قصہ، اونا لڑکیاں دا معاملہ اللہ نے قرآن بنا چھڑے. ہن اونا دی کوئی گل بھی کرے گا تے اللہ ایک حرف دیاں 10 نیکیاں نصیب فرمائے گا. آخر کردار سی نا،
عورت دی شان پردہ ایسے موضوع نہیں رکھ دیتا گیا. سنو سنو اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے فرمایا انہاں لڑکیاں کی جواب دیتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر. اللہ اکبر کبیرہ. حضرت یزدانی شہید یاد آئے. اللہ اس ولی دی قبر جنت دا باغ بنا دے. میرے مولا اے توحید دے جھنڈے لہران والا خاتم الانبیاء دی سنت دے پھریرے لہران والا اللہ میرے یزدانی شہید دی قبر جنت دا باغ بنا. فرمایا کر دے سن موسیٰ کیا تسی کیوں کلیاں اے مال چراول آیا تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جایا. اللہ اللہ اللہ. باپ ساڈا بڑھڑا ہویا تے ویر نہ ساڈا کوئی اسی دوویں پیڑا بکریاں چاریے اے مجبوری ہوئی. لا نسقي حتى يصدر الرياح وأبونا شيخ كبير. مال کی کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا اے بچیاں پردے والیاں جواب دے. کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا اے بچیاں پردے والیاں جواب دینیاں اسی اللہ مرداں دے نال خلطمت نہیں ہونا. اللہ اکبر کبیرہ. اج دی بی بی قرآن دی روشنی تو دور رہنے والی, اج دی بی بی اور اللہ پاک دے قرآن دے نور تو دور رہنے والی اے کہندی اساں شانہ بشانہ چلے. اور لوگو اے میراتھن ریساں لگیاں اے یورپ دیاں بدماشی. ہائے اللہ میری توبہ. آج یورپ کتنے ڈالر خرچ کر رہے, کتنا پیسہ خرچ کر رہے کہ عورت پردے چ باہر نکل جائے, عورت دا پردہ اتر جائے. اے کائنات دے لوگو جس مرد دی بیوی دا پردہ اتر گیا, جس باپ دی بیٹی دا پردہ اتر گیا, جس جوان بھائی دی بہن دا پردہ اتر گیا, سمجھ لو اس بد نصیب دی عقل تے پردہ پہ گیا. اس بد نصیب دی بولو بولو. اور رسم حنا مہندی دی رسم جنوں میں خیرت دا جنازہ کہنا, اے خیرت دا جنازہ ٹھن کے ہائے اللہ میری توبہ. اے شادی والے گھر اندر بازار چ جا رہی, اے مہندی جا رہی ہے, اے مہندی نہیں جا رہی, اے کسے دی خیرت دا جنازہ جا رہے, اے رسم حنا نہیں منائی جا رہی, اے خیرت دا جنازہ جا رہے, اے مہندی لے کے نہیں جا رہے, اے خیرت نو دفن کرنے واسطے جا رہے نے. اے لوگو کیا بازاراں دے چرکٹے, بازاراں دے آوارہ لڑکے انہاں دا بڑا شنگار دیکھ رہے نے, انہاں دے جسم دی اونچ نیچ دیکھ رہے نے, انہاں دے جسم دا بھڑکیلا پن دیکھ رہے نے. کیا اس پرادی عقل تے پردہ نہیں جی دی بہن ننگے چہرے فیشن کر کے جا رہی ہے؟ کیا اس شوہر دی عقل تے پردہ نہیں جی دی بیوی جا رہی ہے؟ کیا اس باپ دی عقل تے پردہ نہیں جی دی بیٹی جا رہی ہے؟ اور لوگوں جی دی بیٹی بے پردہ, جی دی بہن بے پردہ, جی دی بیوی بے پردہ, اس بد نصیب دی عقل تے, اس بد نصیب دی عقل تے بولو ہاں پردہ ہے. بد نصیبہ نے بیوٹی پارلر کا نام ہور رکھیا, ہور بیوٹی پارلر, پیراڈائز بیوٹی پارلر. لا حول ولا قوت الا باللہ. ہور بیوٹی پارلر. مگر ہور دا کردار نہیں قرآن پڑھیا, قرآن تے پڑھ کے دیکھو او بیوٹی پارلر دا نام ہور رکھے. لا حول ولا قوت الا باللہ. ہور کیا ہے سنو. مال کے کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا حور مقصورات فی الخیام. ہورا گلیاں بازاراں چ نہیں پھردیاں, ہورا بیوٹی پارلر اندر آوارہ گردی نہیں کردیاں پھردیاں. مقصورات فی الخیام, وہ تو خیموں میں بند ہے, وہ تو پردوں میں ڈھکی چھپی ہوئی ہے. اللہ اکبر کبیرہ. انہاں دے چہریاں تے پہلی نظر پئی گی تے انہاں دے دولے دی پے گی, اس جنتی نواب دی پے گی جدے واسطے اللہ نے انہوں پیدا کیتا ہے. ہور نو معمولی سمجھے؟ ہور بیوٹی پارلر, پیراڈائز بیوٹی پارلر, پیراڈائز بیوٹی پارلر. پیراڈائز کیا ہوتا ہے؟ پڑھے لکھے لوگ بیٹھے ہو, کی مانا پیراڈائز دا کی عام جنت نہیں,
پیراڈائز جنت الفردوس، جنت الفردوس تے انہیں کدا نام رکھیا پیراڈائز؟ جتھے عزت دی نیلامی ہوندی الا ماشاء اللہ، الا ماشاء اللہ اکثر بیوٹی پارلر عزت دی نیلامی دے اڈے بن چکے، ہاں سیٹنگ ویٹنگ دے اڈے بن چکے۔ حضرات توجہ فرماؤ، میری بات دا برا نہ بنانا۔ آج میری بہن نے شادی جانا ہوئے، اتنی دیر تک شادی دی تیاری نہیں جب تک بیوٹی پارلر دا طواف نہ کرائے، اتنی دیر تک یہ اپنے کسی میکے نہیں جا سکتی، سسرال نہیں جا سکتی جب تک بیوٹی پارلر اندر 200-400 روپیہ ضائع نہ کرائے۔ سن لو اے جعلی حسن، اے بناوٹی حسن اندر اللہ نے عزت نہیں رکھی، عورت دی عزت اللہ نے پردے اندر رکھی ہے، اور جڑا اللہ نے حسن دے چھڑے او دی مثال کوئی نہیں، او دی ریس کوئی نہیں۔ اے جال سازیاں چھوڑ دیو، اے جالی بناؤ سنگھار چھوڑ دیو۔ عزت اللہ دے اختیار اندر ہے، کی دے اختیار اندر؟ ہاں اے جال سازی دا جدو راز کھل جائے پھر محبتاں نفرت چ پیدا ہو جاندیاں، بدل جاندیاں۔ محبتاں کدے بدل جاندیاں؟ بڑے گھر اجڑتے دیکھے، بڑے گھر اندر رولے پیندے دیکھے، پہلے کی سی ہن کی نکلیا۔ کیا فائدہ جعلی حسن بنانے دا، کیا فائدہ جعلی بناؤ سنگار بنانے دا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے ذرا، محسوس نہ کیجئے، مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر تربیتاں کر دیا، فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى تبرج الجاہلیت الاولی۔ اپنے گھراں چ قرار پکڑو، اپنے گھراں دی چار دیواری نو اپنے واسطے سکون دا باعث سمجھو، اور فرمایا پہلے دور دی جہلیت والی عورتاں جیسا بناؤ سنگھار بنا کے گلیاں بازار اندر مظاہرے نہ کرو، گلیاں بازار اندر اپنا حسن نہ دکھاؤ، اپنی زینت نہ دکھاؤ، اور کی کرو؟ سنو مالک کائنات نے فرمایا اقیم الصلاۃ، نمازاں قائم کرو، وآتین الزکاۃ، زکات ادا کریا کرو، واطیعوا اللہ ورسولہ، اللہ رسول دی فرما برداریاں کرو، اللہ دے رسول دے آکے لگیا کرو، وآتیعوا اللہ ورسولہ۔ اے کائنات دے لوگو، پیغمبر کائنات دے اہل بیت نو مکایا، اور تعلیم و تربیت پوری کائنات دی عورتاں دی فرمائی جا رہی ہے۔ اللہ اللہ اللہ۔ اور ایک جگہ تے اللہ پاک نے فرمایا، مالک کائنات نے فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا۔ فرمایا اپنیاں اوڑھنیاں اوڑھیا کرو، اپنے گرے باننا تے اپنیاں اوڑھنیاں اوڑھ کے نکلیا کرو۔ سنو اسلام غیرت والا مذہب ہے، اسلام شرم حیاواں والا مذہب۔ اللہ اکبر۔ او گجرا والے ہو، گجرا والے دے روشن ضمیرو، میں تہاڈے کول سوال کرنا، انصاف نال دسنا، کیا باریک پن اور لچک پن مرد دی آواز چ زیادہ ہے کہ عورت دی آواز؟ سوچ کے بولو، کیا عورت اذان کہہ سکتی؟ عورت اذان کہہ سکتی مسجد؟ حالانکہ خوبصورتی کی دی آواز زیادہ ہے۔ سارے بولو نا، اسلام دی غیرت نہیں ہے؟ یہی تو اسلام دی غیرت ہے۔ حالانکہ آواز اندر لچک خاتون چ زیادہ ہے، مگر اللہ پاک نے عورت نو اذان واسطے پابند نہیں کیتا۔ عورت اذان نہیں کہہ سکتی، اللہ اللہ اللہ، عورت جماعت نہیں کرا سکتی، عورت جمعہ نہیں پڑھا سکتی۔ دنیا اج نچن گان والیاں بن گئیاں، بڑے بڑے شریف زادیاں دی بیٹیاں فلماں دی سکریناں تے آ گئیاں، تسی حیران ہوو گے، شریف زادے سیاستدان۔ مصطفی کھر بھی تہاڈے ملک چ کوئی ہے؟ مریم کھر کون ہے؟ اخباراں تے تصویراں نہیں آ رہی ہیں، او فلم اندر تصویر آ گئی، اداکار بنی، کی دی بیٹی؟ وزیر دی بیٹی۔ او تیرے ملک دا اٹارنی جنرل یا بختیار، اے دی بیٹی زیبا بختیار فلمی اداکار بنی۔ کس چیز نے گل کھلائے؟ بے پردگی نے گل کھلائے۔
یہ کس چیز کا نتیجہ ہے؟ بے پردگی کا نتیجہ کہ بڑے بڑے عزت والے دیا بیٹیاں اج سکرین تے نچن لگتی ہیں. فلم نہیں، عورت دی شان ڈانس نہیں، عورت دی عزت تے وقار بھنگڑا نہیں، تمال نہیں، رقص نہیں. سنو سنو، عورت دی شان پردہ. عورت دی شان کی ہے؟ عورت دی شان اللہ پاک نے پردہ رکھیا ہے. آؤ لوگو بات دور نہ چلی جائے. اللہ اکبر کبیرہ. جس ویلے شعیب جس ویلے اے بچیاں مال لے کے گھر گئیاں، باپ نے ویکھیا مال رجیا رجیا ہے. فرمان لگے بیٹی کی معاملہ کی ماجرا؟ اخی ابو جی کلا والا سی، انہوں ساڈے مال نو پانی پلایا. فوری دل اندر آ گیا ایسا انسان کو عام بندہ نہیں لگدا، اے تے اللہ پاک دا کوئی خاص بندہ لگدا ہے. فرمایا جاؤ بیٹی بلا کے لے آؤ، انہوں کھانا کھلائیے، او دی خدمت توجہ کریے نا. اللہ پاک نے فرمایا فجاءت احداہما تمشی علی استحیاء. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا انہاں دوواں وچ چل کے آئی، حیا دیاں چالاں چل کے آئی. اللہ اکبر کبیرہ. حیا دیاں ٹوراں ٹر دی آئی. اللہ پاک نو دیاں چالاں اتنی پسند آئیاں، اللہ پاک نو ٹھے قدم اتنے پسند آئے. اللہ پاک نے اودے قدماں دیاں تعریفاں فرمائیاں. تمشی علی استحیاء. انہاں دوواں وچ ایک آئی حیا دی چال چل کے آئی. اے میری قوم دیو بہنوں، اے میری قوم دیو بہو بیٹیو، اے اللہ پاک دے قرآن نو سامنے رکھیا کرو. قرآن پاک اندر جنہ بیبیاں دے اللہ پاک نے تذکرے فرمائے. انہاں بیبیاں نو اپنے واسطے آئیڈیل سمجھیا کرو، انہاں نو اپنے واسطے ماڈل سمجھیا کرو. اے سکرین تے نچن والیاں اے تواڈے واسطے ماڈل نہیں، ہائے اللہ میری توبہ. اے فلماں ڈرامے اندر کام کرن والیاں اے تواڈے واسطے نمونہ نہیں. اے سکرین تے گانے گان والیاں انہاں دا لباس تواڈے واسطے نمونہ نہیں. اللہ پاک نے بہنوں تواڈے واسطے نمونہ بنایا، پیغمبر زادیاں نو بنایا. تواڈے واسطے اللہ نے نمونہ بنایا، اپنے نبی دیاں بیویاں نو بنایا. تواڈے واسطے اللہ پاک نے نمونہ بنایا تے نیک زادیاں نو بنایا. اے نچن گان والیاں نمونہ. اللہ اکبر. کیسا پردہ! نبی پاک نے کیسی تربیتاں فرمائیاں. ایک بی بی آئی ام خلاد رضی اللہ تعالی، اے دا بیٹا ایک جنگ اندر شہید ہو گیا. آوازاں اٹھیاں، باہر خبراں نکل گئیاں کہ انہوں تیر کسے کافر دا نہیں لگیا، ایک مسلمان دا تیر لگیا ہے. اے بی بی نے جدو خبر ملی نا میرا بیٹا شہید ہو گیا، مگر پتا چلیا تیر کسے مسلمان دا لگیا ہے. آ کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کول بیٹھ جاندی، کہندی اللہ دے نبی جی جے تے میرا بیٹا شہید ہو گیا ہے، جے تے میرا بیٹا شہید ہو گیا ہے پھر میں صبر کراں اللہ پاک لو اجر پاواں. جے تے میرا بچہ شہادت دیاں منزلاں تے فائز ہو گیا پھر تے میں صبر کرنی آ تاکہ اللہ پاک مینوں اجر و ثواب عطا فرمائے. سونیا جے میرا بیٹا شہید نہیں ہویا، جے میرا بیٹا شہادت دیاں منزلاں تے رہ گیا ہے، آقا جی پھر اجازتاں دیو رج کے رو تے لوانا، اپنے پتر دیاں جدائیاں چ رج کے آنسو تے بہا لواں. اللہ اکبر کبیرہ. آؤ لوگو ذرا توجہ فرماؤ. آ فرماندے بی بی تیرا بیٹا تے جنت دیاں سیراں کر رہا ہے. اللہ اللہ تو کیڑیاں غلط فہمیاں چ پی گئی ہے؟ تیرے بیٹے نو اللہ پاک نے جنت دیاں نعمتاں نال مالا مال کر چھڑیا ہے. اللہ اکبر کبیرہ. اے پردہ کر کے آ رہی ہے پورے کھوکڑ دے اندر، پورے نقاب اندر. اللہ اکبر کبیرہ. انہاں یہودیاں دی عورتاں نے ویکھیا کہن لگے او کیسی عورت ہے، اے کیسی خاتون ہے، اے دا پتر مر گیا تے پردے دی پئی ہے، اے پردے پی کر دی ہے نا. اللہ اللہ اللہ. اتنا کم پہنچیا نا، بڑا صدمہ پہنچیا. اے پھر بھی اپنے آپ نو پردے اندر. اس بی بی نے جواب دیتا سونے دے پانی نہ لکھنے والا او مینو پردے دے تانے دین والیو، پتر مریا میرا پردہ تے نہیں مریا، میری غیرت تے نہیں مری. اللہ اللہ میری غیرت زندہ ہے، میرا پردہ زندہ ہے. جنہاں نو اللہ نے قوت ایمانی عطا فرمائی، سبحان اللہ سبحان اللہ. آ کے عرض کر دی خاتون یا رسول اللہ دورے پیندے نے، دماغی کسر لگ گیا ہے،
مرگی دے دورے پیندے اللہ دے محبوب جی پتہ ہی نہیں چلدا کتھے گر گئیاں کس حال اندر گریاں اللہ اکبر کبیرہ آقا تواڈے کول آئیاں دعا کر دیو اللہ پاک مینوں شفاواں عطا کر دے اللہ میرا روگ دور کر دے وے کیوں نبی دا کم میں دعا کرنا اللہ پاک دا کم میں عطا کرنا اللہ والیاں دا کم میں دعا کرنا میرے مالک دا کم میں عطا کرنا اللہ دے محبوب دعا فرماؤ اللہ مینوں شفا عطا فرما امام کائنات نے فرمایا بی بی دعا تے میں کر دیاں گا دعا اندر تے کوئی مسئلہ نہیں دعا تے میں کر دینا مگر میرا مشورہ ہے جی صبر کر جائے اللہ تینوں جنت عطا فرمائے گا والصبر ثوابہ الجنہ صبر دا اجر کیے صبر دا بدلہ اللہ نے جنت رکھیا ہے اے بی بی صبر کر جائے میں محمد ختم نبوت دی زبانوں اعلان کرنا میرا مالک تینوں صبر دے بدلے جنت عطا فرما سوچیا جنت او جنت جتھے غم کوئی نہیں او جنت جتھے بیماری کوئی نہیں او جنت جتھے بڑھاپا کوئی نہیں او جنت جتھے روگ کوئی نہیں جتھے پریشانی کوئی نہیں اللہ اکبر کبیرہ جی جنت مل جائے اے تے سودا ہی بڑا سستا ہے کہن لگی سونےو جے جنت دا وعدہ کر دیو نا پھر میں شفا دیاں دعاواں نہیں چاہندی پھر اللہ پاک نو میرے واسطے جنت دئی پھر میں شفا دیاں دعاواں نہیں چاہندی پھر اللہ پاک نو میرے واسطے جنت دا سوال کر دے جنت ہی جا کے آرام کران گے جنت ہی سکون کران گے ہاں چند قدم چلی پھر پلٹ کے آئی یا رسول اللہ ایک دعا ضرور کرانا چاہنی ہاں اے دعا ضرور کر دیو سونےو جدوں دا کلمہ پڑھیا لا الہ بولو آقا جدوں دا کلمہ پڑھیا لا الہ الا اللہ جدوں دا اللہ پاک دی توحید اقرار کر لیا ہے آقا جی تہاڈی رسالت اقرار کر لیا ہے محمد الرسول اللہ دا اقرار کر لیا ہے جدوں دا اسلام نو قبول کر لیا بے پردگی تو نفرتاں ہو گئیاں بے پردگی تو نفرتاں پیدا ہو گئیاں آقا جی جدوں دورہ پیندا ہے پتہ نہیں چلدا کس جگہ تے گر گئیاں کس گلی اندر گر گئیاں کیڑے بازار اندر ڈگ پئیاں کیڑی نالی تے ڈگ پئیاں آقا پتہ ہی نہیں چلدا میرے جسم دا کی حال ہے میرے لباس دا کی حال آقا جی کئی باری پردہ ہی کھل جاندا ہے کئی باری میرے جسم دے کچھ حصے ننگے ہو جاندے سونے دعا کرانا چاہنی ہاں اللہ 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 میرے اللہ کو دعا کر دیو جدوں دورے دی حالت ہوے اللہ میرے پردے قائم رکھ لوے میرا مالک میرے پردے سلامت رکھ لوے اللہ میرے جسم نو پردے میرے جسم دے پردیاں نو محفوظ کرے او لوگو اے لا الہ پڑھیا تے پردے نال پیار ہو گیا لا الہ پڑھیا بے پردگی تو نفرتاں ہو گیا اج بی بی کلمہ بھی پڑھ دیے بی بی کلمہ بھی پڑھ دیے پائی دے ویاہ تے نچنا مجبوریاں سمجھ دیے کلمہ بھی پڑھ دیے شادیاں ویاواں تے جا کے لوگوں ڈانس کرنا اپنے وقت دیاں مجبوریاں سمجھ دی ہائے اللہ میری او کلمے دی قدر نہیں کی تھی کلمے دا مول نہیں پایا جنہ کلمہ پڑھیا ہے انہاں کلمے تو اپنی جاناں نشاور کر چھڑی عورت دی ذہنی مجبوری نہیں عورت دے واسطے اے دقیانوسی قانون نہیں بلکہ عورت دے واسطے جنتی قانون پردہ حور مقصورات فی الخیام فبأی آلائی ربکما تکذبان اللہ اکبر کبیرہ بڑے بڑے ناخن اونچے اونچے چاک تنگ اور چست لباس ہاف بازو چست پجامے پنڈلیاں نگیاں پیر ننگے 45-50 سال دی خاتون ہے ایسا گندا فیشن کیتا ہے چاہتی ہے کہ بس عمر میری 17 سال محسوس ہوئے لیکن اسلام کی کہہ رہے ایسا پردہ کرو 17 سال دی بچی بھی ہوئے تے ویکھن والا محسوس کرے کہ شاید اس پردے اندر کوئی 70 سال دی اماں ہے ایسا پردہ کر کہ ویکھن والا تیری عزت کرے تینوں ماں سمجھے تینوں وقار دی نظر نال ویکھے تینوں عزت دی نظر نال ویکھے تینوں عزت دی نظر نال ہاں ایسی ذہنی عوارگی آ گئی وہ ایک گڈی اندر نا کنڈکٹر کرایہ لین آیا وہ ایک بی بی نو کہندا ماسی کرایہ دے کہندی چنڈ ماراں گی تیرے منہ تے تیرے میں ماسی لگنی ہے او خالہ کو آنے واسطے بھی تیار نہیں چے جائے کہ انہوں کو اماں کہہ دے تو جی کو اماں کہہ دینا کھرے کنی جتیاں مار چھڑ دی میری ماں بہنوں سنو ایسا پردہ کرو
پتہ نہ چلے اس چادر دے نیچے اس پردے دے نیچے 17 سال دی کوئی بہو بیٹی ہے یا اس پردے دے نیچے کوئی 70 سال دی اما. ایسا پردہ اللہ ہر قوم دی بہو بیٹی نو ایسا پردہ نصیب فرمائے. اور پھر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جہنم دے 2 خطرناک طبقے ویکھے. اللہ اکبر. ایک ظالماں دا طبقہ ظلم اور زیادتی، ایک ظالماں دا طبقہ ظلم اور زیادتیاں کرنے والے دا طبقہ، اور دوسرا فرمایا نسان عورتاں دا ایک گروہ دیکھیا. ہاں عورتاں دا ایسا گروہ جیڑا میں نہ دیکھ پایا. وہ کون ہے؟ فرمایا انہاں دے سر پختی اونٹاں طرح بڑے بڑے جوڑیاں والے، اور فرمایا جسم ایسا لباس ایسا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لباس پہنیا مگر لباس کے باوجود ننگیاں اور برہنہ. ہائے اللہ میری توبہ. کاسیاتن ہاریاتن لباس بھی پہنے ہیں مگر بولو کیا مانا ہے دا؟ معاشرے چ رہندے ہو، میڈیا دا دور ہے، الیکٹرانک میڈیا، پرنٹ میڈیا، میڈیا دا دور. کیڑی بات جڑی پنہا تواڈے ذہن و دماغ تو لباس پایا ہے مگر برہنہ نے ننگیاں نے. یعنی لباس ایسا مختصر، لباس ایسا بدبودار فیشن والا کہ جسم دی ہر چیز نظر آ رہی ہے، ہر چیز نمایاں، جسم دیاں سلوٹاں تک نظر آ رہی ہیں. اے لوگو چاک اتنے گندے، تھوڑا جا خاتون دا بازو اٹھیا نہیں جسم ننگا ہو گیا. ہائے اللہ میری توبہ. شلوار اتنی تنگ، پجامہ اتنا تنگ ہے کہ جسم دی ساخ تک نظر آ رہی ہے. سن لو ایسی عورتوں دے بارے رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت جانا تے دور دی گل. ایسیاں بد نصیب جنہاں نے پردے اتار دیتے، جنہاں بے حیائی اور بے پردگی شعار بنایا. میرے مصطفیٰ کریم نے فرمایا جنت جانا تے دور دی گل، اے جنت دی خوشبو بھی نہیں پا سکتے. حالانکہ جنت دی خوشبو میلاں تک جائے گی. اللہ سانو بھی نصیب فرمائے. اس درس قرآن اندر جتنیاں میریاں ماواں بہن آئیاں، قوم دیاں بہو بیٹیاں آئیاں، اللہ سب نو جنت دا داخلہ عطا فرمائے. جنت دے پھلاں دی خوشبوواں نصیب فرمائے. جنت دا پرسکون ماحول نصیب فرمائے. جنت دے پھلاں دی خوشبوواں نصیب فرمائے. جنت دا پرسکون ماحول نصیب فرمائے. سن لو بے پردہ خاتون اور بلا وجہ طلاقاں دے مطالبے کرنے والی خاتون جنت دی خوشبو تک نہ پا سکے گی. میں توقع رکھنا اج دے اس درس قرآن تو بعد انشاءاللہ قوم دی ہر بہو بیٹی پردے نو اپنا شعار بنائے گی. سکول کالج جائے گی پردے اندر جائے گی. بامرے مجبوری بازار جانا پہ جائے پردے اندر جائے گی. کسی عزیز دے گھر جانا پہ جائے پردے اندر جائے گی. میں توقع رکھنا شادی حال اندر بھی جا کے انشاءاللہ میری بہن پردے نو اپنا شعار بنائے. شاید تہاڈی انشاءاللہ سپیکر دے ذریعے بہناں تک پہنچ جائے. ہاں مگر میں کدے کدے بڑا سوچنا میری بہن درس قرآن واسطے آئے پردہ کر کے آندی ہے، مسجد جمعہ پڑھن واسطے جائے پردہ کر کے آندی ہے، مگر شادی حال اندر جدو مووی کیمرے والا فلش مار دے ادو پردہ کدھر چلا جاندا ہے. اے مووی بنان والا کیا کوئی غیر محرم ہے والا بھائی ہے؟ میں اپنی بہناں تو سوال کرنا، اے تصویراں بنان والیاں اپنی ماواں بہناں تو سوال کرنا پردہ خاوند تو نہیں کیا اے خاوند ہے؟ پردہ باپ تو نہیں کیا اے باپ ہے؟ پردہ سہرے تو نہیں کیا اے شوہر ہے؟ پردہ چاچے تو نہیں کیا تہاڈا چاچا لگدا ہے؟ پردہ ماموں تو نہیں کیا یہ مووی بنانے والا تیرا ماموں لگتا ہے؟ پردہ بیٹے تو نہیں کیا مووی بنانے والا تیرا بیٹا لگتا ہے؟ کی رشتہ ہے؟ اور مسجد خطیب تو پردہ، امام تو پردہ، مسجد مؤذن تو پردہ، نمازی تو پردہ، بابے تو پردہ، حاجی صاحب تو پردہ، اینا نمازیاں تو پردہ ہے، مووی بنانے والے تو پردہ کیوں نہیں؟ یہ سوال میں کر سکنا؟ بولو اینی کی گستاخی کر سکنا نا میں؟ مووی بنانے والا کی لگتا ہے کی رشتہ ہے؟ لو آج اس درس قرآن اندر جو کہ 2009 دے رمضان اندر منعقد کیتا گیا تزکیہ نفس دے حوالے نال الکریمیہ ٹرسٹ دی زیر اہتمام، میں اپنی بہناں نو سوال کرنا کہ جدوں کیمرے والا سامنے آئے، ہاں جدوں شیطان تینوں اپنی تصویر بنان تے مجبور کرے، اپنے من تو ایک سوال کر لئی کہ اے مووی بنان والا جیڑا میرے سرخی پاؤڈر دیکھ رہے، جیڑا میرا بڑاؤ سنگھار دیکھ رہے، جیڑا میرے جسم دی زینت دیکھ رہے، میرے انگ انگ تے فلش مار رہے، اے میرا کی لگدا ہے؟ میں دی کی لگنی؟ بس اے سوال میری بہنا اپنے من تو کر لیں، انشاءاللہ پردے دا پیار تیرے دل وچ میرا اللہ پیدا کر دے گا. اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی. اگلا جملہ پہ کہہ لینا دعا گو ہاں
اللہ ذوالجلال تزکیہ نفس دی نعمت نصیب فرمائے، میری ماواں بہناں نو میرا مالک سچا صحیح اسلامی پردہ نصیب فرمائے، اور مولا کریم الکریمیہ ٹرسٹ دی اس محنت نو قبول فرمائے، اور مولا کریم تہاڈا قدم قدم قبول فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے، خوش رہو گجراں والا والو، ہم مسافر ہیں۔